صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ مکرمہ دے اندر نبی پاک دے کار اندر اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا فرمائیاں. سب تو چھوٹی بیٹی جدو میرے پیغمبر دی عمر امام کائنات دی عمر 35 سال ہے تے سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئیاں نے. امام کائنات صلی اللہ علیہ وسلم پھر میرے پیغمبر نے اعلان نبوت فرمایا. اعلان نبوت دے بعد مکے والیاں نے بڑا ستایا، مکے والیاں نے بڑا دکھی کیتا، مکے والیاں نے بڑا پریشان کیتا، بڑیاں مصیبتاں دا سامنا کرنا پیا. کتے میرے نبی پاک دے سر اندر پتھر مارنے، آپ دا سر مبارک زخمی ہو جانا، سونے پیغمبر نے کار اندر آنا، بیٹیاں نے دوڑ کے قریب آ جانا. ابو جی جڑا بار واز کر دے ہو سانو کر لیا کرو، جڑیاں بار تقریرہ کر دے ہو سانو کر لیا کرو، اسی ایک ایک گل مننا گیاں پر اے تواڈے دکھ نہیں ویکھے جاندے، اے پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں. میرے نبی نے فرمانا میری بیٹیو اے بات کرنا اللہ نے محمد تے لازم قرار دے دیتا وے، اللہ نے فرض کر دیتا وے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن بیت اللہ دے اندر نماز ادا کر رہے نے، مکے دے چودھری جمع ہو گئے. آپ دے نے کون ہے جڑا محمد نو ستائے گا، محمد نو دکھی کرے گا، سونے نبی نو پریشان کرے گا صلی اللہ علیہ وآلہ وسلم. ایک سردار بولیا حکم کرو کی کرنا چاہیے. ابو جہل آندے او فلان جگہ تے اٹھ زیبا ہوئے ہے، ایدی اجری لے کے آؤ. جدو سونا نبی سجدے اندر جائے ایدے تے گندی اجری چھوڑ دینا، اجری دا وزن بڑا ہوئے گا، آپ تو اٹھیا نہیں جائے گا. جدو اجری لے کے آ گئے میرے نبی پاک اج سجدے اندر گئے نے نا، اینا گندی اجری چھٹیے تے پیغمبر سجدے اندر بدبو بھی بڑی وزن بھی بڑا. میرے نبی سجدے اندر فرمائی جا رہے نے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی. تے کفار ہنس رہے نے، میرے نبی نو دکھی کر کے مسکرا رہے نے. انج پیغمبر دے گال اندر کپڑا پایا مروڑیاں دے رہے نے تے میرے نبی دا چہرہ مبارک لال سرخ ہو گیا. اے مروڑیاں دے رہے نے نالے ہنس دے نے نالے آندے نے اے محمد بلا اپنے خدا نو، بلا اپنے حاجت روا نو، اج اپنے اللہ نو کہہ ساڈے کولوں تینوں چھڑائے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دیاں نظراں پہ گئیاں. عبداللہ بن مسعود دوڑ پہ دوڑ دیاں سیدہ فاطمہ دے دروازے تے پہنچے نے، یعنی نبی پاک دے بوے تے گئے. آواز ماری نی فاطمہ، جی جی آکے یا فاطمہ تیرے بابا محمد دے مکے والے نے گندی اجری چھٹی ہے. سیدہ فاطمہ نے سنیا چونکہ باقی بہناں وچوں چھوٹیاں سن، دوڑ پیاں نے دوڑ دیاں اج بیت اللہ اندر آ گئیاں. دوروں آواز ماری ابا جی فاطمہ غادر ہو گئی ہے، فاطمہ غادر ہو گئی ہے. کی ہویا دے فاطمہ کول ویرا کوئی نہیں، کی ہویا دے فاطمہ کول پرا کوئی نہیں. پرا ہوندا تے دوڑ پیندا، ویر ہوندا تے آ جاندا. ابو جی میں آدر ہو گئیاں. فرماندیاں نے اوے جوانو، اوے مکے دے او سردارو، نہ ستاؤ میرے بابا نو، نہ دکھی کرو میرے بابا نو، نہ پریشان کرو میرے ابا جان نو. انج کر کے ابو جہل نالے کپڑے نو وٹ دیندے نالے آندے محمد بلا اپنے خدا نو. سیدہ فاطمہ نے تکا مار کے دور کر دیتا، اپنے بابا تے گل وچوں کپڑا ہٹایا تے سیدہ فاطمہ اجری ہٹان لگ گئیاں نے. نی فاطمہ اجری دا وزن زیادہ، تیرے اندر نعمت کوئی نہیں، عمر جو تھوڑی ہے. اوے نوجوانو اسلام ایویں نہیں آیا، دین ساڈے تک ایویں نہیں پہنچیا. کملی والی سرکار نے بڑے دکھ ویکھے نے، میرے نبی نے بڑیاں پریشانیاں ویکھیاں نے. جدو گندی اجری حضرت صدیق اکبر نو خبر ہوئی دوڑ کے آئے اج اجری ہٹائیے. سیدہ فاطمہ نے بد دعا فرما دی تھی
عرض کر دیا نہیں اللہ انہاں نو گن لا، اللہ انہاں نو چن لا، اللہ انہاں نو اپنی نظر اندر لے لا، جنہ میرے ابا جان نو ستایا، جنہ میرے ابا جان نو پریشان کیتا، اے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے نے فاطمہ او میری پیاری بیٹی فاطمہ، بیٹیاں دے اٹھائے ہاتھ کہنا درب کدے خالی نہیں موڑدا، یہ تے عام بیٹی دے ہاتھ نے، تے جدو محمد عربی دی تھی ہاتھ اٹھائے، جنت دی عورتاں دی سردار سیدہ فاطمہ ہاتھ اٹھائے، یہ دربت دعا کر دی تھی۔ مورخین نے لکھے ہے اے جڑے جڑے میرے نبی نو ستان والے سن اللہ نے سارے آنو مار کے بدر اندر ہلاک کر دیتا، مار کے بدر اندر تباہ و برباد کر دیتا۔ سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ اے بچپن گزرے آوے، بچپن دے اندر ہی پریشانیاں دا سامنا، بچپن دے اندر ہی دکھاں دا سامنا، پھر اے دوسری پریشانی آ گئی جدو مکے والیاں نے ویکھیا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اسلام تو بعد نہیں آ رہے، لا الہ الا اللہ تو بعد نہیں آ رہے، تے انہوں نے مشورہ کیتا تے نبی پاک نے شیب ابی طالب اندر قید کر دیتا وے، ایک کاٹی اندر بند کر دیتا کہ اج دے بعد محمد رسول اللہ نال بائیکاٹ کر دینا، جنی دیر تک آپ اس بات تو بعد نہیں آندے کہ پوری کائنات دا مالک ایک اللہ وے، پوری کائنات دا خالق ایک اللہ وے۔ بائی کاٹ انج ہو گیا، کچھ لینا بھی نہیں، کچھ دینا بھی نہیں، راشن بھی نہیں دینا، خوراک بھی نہیں دینی، اناج بھی نہیں دینا۔ میرے نبی پاک بھی شیب ابی طالب اندر، میرے نبی دیاں تیاں بھی شیب ابی طالب اندر، میرے نبی دی بی بی خدیجہ بھی شیب ابی طالب اندر، میرے نبی پاک دے چچا بھی شیب ابی طالب اندر۔ خوراک مک گئی، راشن پانی مک گیا، جدو خوراک مک گئی ہے نا، غلہ ختم ہو گیا، بس پانی کولے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے درختان دے پتے توڑنے کتے تیاں نو دے دینے، سیدہ زینب نے کھانے، کتے سیدہ رقیہ نے کھانے، کتے سیدہ ام کلثوم نے کھانے، کتے سیدہ فاطمہ نے کھانے، تے انج دے حالات ہو گئے۔ اے چمڑا پانی اندر پگو دینا، اے چمڑا پانی اندر پگو کے جدو چمڑے نے نرم ہو جانا، اس چمڑے نو چوس چوس کے زندگی دے ایام پورے کر رہنے، مگر حق تو بعد نہیں آئے، لا الہ الا اللہ دی صدا تو بعد نہیں آئے۔ وقت گزردیاں ٹائیاں سالاں دے بعد صلح ہوئی ہے تے میرے نبی پاک واپس آئے نے۔ انہاں دناں دے اندر آپ دے چچا ابو طالب بھی بیمار ہو گئے، آپ دی زوجہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بھی بیمار ہو گئی ہیں۔ میں اپنی اماں بہناں بیٹیاں نو پیغام دیاں گا، ہے کوئی ایسی عورت جنہیں خدیجہ دی طرح دکھ برداشت کیتے ہوئے؟ سیدہ خدیجہ ایک وقت سی جدو انہاں دے خیمیاں دیاں کلیاں بھی سونے دیاں ہوندیاں، انہاں دیاں سواریاں دے کڑیالے بھی سونے دے ہوندے۔ اج او وقت خدیجہ دے درختاں دے پتے کھا کے گزارے کر رہی نے۔ ایک دن بھی میرے نبی نو مینا نہیں ماریا، میں کی سانتے کی بنا دیتا جے، ایک دن بھی میرے نبی نو نہیں آکھیا میرا تواڈا گزارا نہیں ہونا، میں تے امیر زادیاں، میں تے کدے درختاں دے پتے ہی نہیں کھاندے، میں تے کدے چمڑا گلا کر کے کدے بھی انہوں چوس کے اپنا وقت نہیں لگایا۔ سیدہ خدیجہ جنہ واسطے انج بھی کیا جا سکتا ہے، جنہ دے کھانے دا چمچ بھی سونے دا، لیکن جدو میرے نبی دا کلمہ پڑھیا، جدو میرے نبی دی زوجیت جا گئی، اوکھے دن آئے پھر بھی وفا کی تھی، سوکھے دن آئے پھر بھی وفا کی تھی۔ سیدہ خدیجہ بیمار ہو گئی، جدو بیمار ہوئیاں نے اے چاند دینہ دے بعد میرے نبی نو پتا چلے آپ دے چچا ابو طالب زندگی تے موت دی کشمکش اندر آپ آئے، فرماندے نے چچا کلمہ پڑھ لا، انہیں کلمہ نہ پڑھیا، بغیر کلمے دی فوت ہو گئے۔ میرے نبی پاک اس پریشانی اندر اجے 2-3 دن گزرے نے، میرے نبی نو پیغام آیا سونے
تہاڈی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بلا رہیاں نے میرے نبی پاک چل پے اج گھر اندر داخل ہوئے نا اے تیاں سیڈاں تے بیٹھیاں نے تے سیدہ خدیجہ وصیت کر رہیاں نے میری او بیٹیو اپنے بابا دا خیال کرے آجے اپنے بابا دا ادب کرے آجے اپنے بابا دا احترام کرے آجے آقا فرماتے نے نی خدیجہ کہ وہ آپ بھی روئی جا رہی ہیں اپنے بچیاں نو بھی روئی جا رہی ہیں عرض کا دیاں نے سونیاں انج لگ داوے جی میں زندگی دا سفر ختم ہو گئے ہے جی میں جدائیاں دا وقت آگے آوے میرے مصطفیٰ نے سنیا آقا فرماتے نے خدیجہ صبر کر اللہ خیر کرے گا اے گلاں کر دیاں سیدہ خدیجہ دی روح برباد کر گئی سیدہ خدیجہ وفات پا گئی تے سیدہ فاطمہ دوڑیاں اج میرے بابا میرے نبی پاک نے رحمت والے بادو پھیلائے فاطمہ نو سینے نال لائے تیاں میرے نبی پاک دے سینے نال سر رکھ کے رو رہیاں نے میرے نبی نے حوصلہ دیتا آقا فرماتے نے بیٹیو رب دی رضا تے راضی رہنا اللہ دے فیصلے تے راضی رہنا مورخی لکھ دے سیدہ خدیجہ جان لگیاں وصیت کر رہیاں سن میرے سونے نبی جی اے میری بیٹی فاطمہ سب تو چھوٹی بیٹی ہے فاطمہ نے رج کے ماں دا پیار نہیں لیا فاطمہ نے رج کے ماں دیاں محبتاں حاصل نہیں کی دیاں سونے فاطمہ دا خیال کرے آجے فاطمہ دا خیال کرے آجے ادھر سیدہ خدیجہ وفات پا گئیاں ادھر میرے نبی دیاں تیاں میرے نبی پاک دے سینے نہ لگ کے رون لگ گئیاں تے آپ نے حوصلہ دیتا بیٹیو اللہ دے فیصلیاں تے راضی رہنا ہے اللہ دی رضا تے راضی رہنا ہے اس دنیا تے صدا کسے نہیں رہنا ایتھے ایک گل کہاں گا سمندری والے ہو ماں تے ماں ہی ہوندی ہے پاویں سیدہ فاطمہ دی ماں ہوئے ماں تے ماں ہی ہوندی ہے پاویں سیدہ زینب دی ماں ہوئے ماں تے ماں ہی ہوندی ہے ماں دی جگہ کوئی لے سکدا اللہ اکبر نبیاں دا امام کولے لیکن ماں واسطے فاطمہ رو رہی ہیں رضی اللہ ہو